اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ سارے مل کے پڑھسوں صلی اللہ علیہ وسلم کو اے معلوم تھی ہے کہ قبیلہ بنو مصطلق دے لوگ اے آپت مشورہ ودے کریں جو مسلمانے تے حملہ کر دے من تے مسلمانے کو ختم کر دے من اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تمام دے تمام صحابہ کرام کو جمع فرمایا ہے تے تقریر اور خطبہ ارشاد فرمایا ہے تے جمع کر کے قبیلہ بنو مصطلق دے لوگاں نال جہاد کرن دی تیاری شروع چکی تھی اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے تمام صحابہ کرام دے نال قبیلہ بنو مصطلق کنے پہنچوے دن قریب پہنچتے ہیں کھوئے نا جدہ مریسی ہے نا کیا ہے مریسی کنواں او مٹھے پانی والا کنویں اوتھاں کرنے وانجے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنی جماعت کو روک دیتے تے قیام تے پڑھاؤ چکیتے ہاں جی قبیلہ بنو مصطلق دے لوگے نال جنگ تھئیے مسلمان اے جنگ جیت گئے تے فتح اور کامیابی ملیے مسلمانے کو اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ کو تے تمام صحابہ کرام کو انہاں لوگاں کو کامیابی ملیے جرے دیندار ہن جرے دیندار ہم ہاں چند جیوارا جنگ جیتن تو بعد تک ہاں صحابہ کرام بھی تے اللہ دے پاک پیغمبر بھی چند جیوارے تک ہو جاتے رک کے رہ گے جلدی واپس مدینہ دے اندر نہ آئے حتیٰ کہ پانی والے معاملے دے اندر دو نوجوانے دی آپت ذرا ہم کلمی تھی ویندی ایک مہاجر ایک انصاری ایک مہاجر ایک انصاری دونوں جوان آپت جو میں تھی ویندی ہاں گفتگو ایو جی ود ویندی انداز ایو جیاں ہاں کہ ایک مہاجر نے اپنے مہاجر بننے ساتھیں کو سڈے بھاجاؤ ای بندے نال لڑ دے تے انصاری صحابی نے اپنے انصاری ساتھیں کو سڈے بھاجاؤ معاملہ ای حد تک وجھ گئے جو اے صورتحال پیدا تھی مردہ اندیشہ جو اتھائی مسلمانے دے اندر لڑائی نہ شروع تھی ونیے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو پتہ لگے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ تشریف گھنن آتے سب تو پہلے جری گال کی تھی او اے کہ آپت جو صلح کروائیے صلح کروا کے اللہ دے پاک پیغمبر نے فرمایا تو کون انصاری تے کون مہاجر مسلمان دا بھران دے مسلمان المسلم اخو المسلم مسلمان دا بھران دے اے پرانے دور دیا گالی تے پرانے دور دے نعرے ختم کرو اے بدبودار نعرے اسلام دے اندر نہ چل سنتے دینداری دے اندر نہ جائز تے نہ مناسب لہذا اللہ دے پاک پیغمبر نے صلح کرا دیتی اون بعد جرے وچ منافق کچھ لوگ ہن جیویں ابی ابن سلول منافق اون ایک گال کر دیتی اچھا مدینہ چو مکہ چو آئے ہوئے ہجرت کرتے آئے ہوئے مدینہ دے اندر ساڈے کول آئے ہوئے لوگ جنہاں دی اساں مہمان نوازیاں بھی کیتیاں جنہاں کو ٹھکانے بھی دیتے جنہاں کو اساں مکانات بھی دیتے ہاں کاروبار بھی کرن دی اجازت دیتی اتھری حیث دی اجازت بھی دیتی اتھو آئے ہوئے لوگ آتے ساڑے سر سے سوار تھی من پائے گئے لہٰذا ایک گال تا کوئی چنگی نہیں
لہذا تو صحیح کرو جو اسا اتھو کنے جرے ویلے مدینہ واپس پہنچ سو مدینہ دے اندر اسا مدینہ دے پہلے والے لوگ بعد والے آمن والے لوگ کو صحابہ کرام جرے ہجرت کر کے آئے ہیں انہاں کو اسا مدینہ چوں قبیلہ بدر کر چھڑے سو جرا جملہ بولا ابی ابن سلول منافق نے جملہ اے بولا کہ اسا چونکہ پہلے دے تھے رہنا لے ہیں لہذا اسا عزت دار ہیں نعوذ باللہ نعوذ باللہ نعوذ باللہ اے صحابہ کرام بعد ہجرت کر کے ہیں اذل اے ذلیل لوگ ذلیل دا لفظ نعوذ باللہ صحابہ کرام تے دیندار لوگا واسطے بولا جرے ویلے اے لفظ ہے منافق دی زبانی چوں دیندار لوگا واسطے نکلتا ہے اللہ کریم نے حضرت جبریل امین فرشتے سے سردار کو آسمان تو روانہ کر دیتا ہے روانہ کر کے حکم دیتا ہے ارشاد فرمایا ہے جو جبریل جی رب جلیل فرمایا وان میرے پاک پیغمبر محمد رسول اللہ کو احسان ہے وللہ ولرسوله وللمؤمنين ولكن المنافقين لا يعلمون اصل عزت دا حقدار اللہ کریم اصل عزت دا حقدار میرا پاک پیغمبر محمد کریم اصل عزت دا حقدار ایماندار لوگ انت مومنین اصل حقیقت ہے کہ جرے لوگ دیندار نہیں تے منافق نہیں طبیعت رکھ دیں تے مزاج رکھ دیں وہی چیز کو سمجھن دی پوزیشن دے اندر ہی نہیں جو اللہ کریم عزت خیر خواہیاں اچھائیاں بھلائیاں ہنے بندے کو عطا فرمے دیں جرے اٹھ دیں باہ دیں راہ دیں ہاں چل دیں یا رک دیں گھر چومن یا باہر ہومن اپنی زندگی دے ہر معاملے دے اندر ایماندار ہوں دیں اپنی زندگی دے ہر معاملے دے اندر ایماندار